ہن میرے آقا دے دیگر غلام نے کدی حضرت عباس عرض کردے نے مینو پہلے جان دیو ہے نا توجہ سارے دی کہندے نے مینو پہلے جان دیو کدی حضرت زہیر کہندے نے مینو پہلے جان دیو عزیزاں نے من جدو سارے غلام واری واری کہہ رہے نے آئے ہائے ہائے ایتھے ایک ایسا غلام ہے جن دی شادی نوی نوی ہوئی ہے جن دی شادی نوی نوی ہوئی ہے خدمت واسطے اپنی بیوی بھی نال لے آئے سر تے باپ دا سایہ کوئی نہیں ماں بھی نال لے آئے جدو سارے کہہ رہے نے آقا سانو کلو آقا سانو کلو جناب والا حضرت عبداللہ انہاں دا نام ہے ماں پتر دا ہاتھ پکڑ لیندی ہے لے کے خیمے دے کنارے تے چلی جاندی ہے پتر دے دل وچ خیال ہوندا ہے ماں تے ماں ہوندی پتر دے دل وچ خیال ہوندا ہے ماں دا دل بڑا نازک ہوندا ہے ہو سکدا ہے میری ماں مینوں روکنا چاہ رہی ہوے ایتھے وارث رحمت اللہ تعالی علیہ نے قلم اٹھایا آپ نے فرمایا دونوں گھر اجاڑ بیندی جیڑی نال گواندیاں رلی ہووے تے او دی حیا کھو بیندی تے جیڑی نت بنے ریاں چڑی ہووے اس بھین نو قدر کی ویران دی تے جڑی نانکیاں گھر پلی ہووے وارث شاہ ماں تے ماں ہوندی بھاویں بری ہووے بھاویں بھلی ہووے نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت نعرہ حیدری اللہ تعالی جذبے نو سلامت رکھی میں تواڈے تے بڑا راضی ہوں لیکن ہن نعرہ نہ مارے اجے وقت بڑا قلیل ہے میں چاہنا وا میں شہادت بیان کر جاواں عزیزاں نے من گل توجہ دے نال سنیا ماں نے بازو پتر دا پکڑیا ایک خیمے دی نکر تے لے گئی ماں نے اپنے پتر نو گوڈے دے نال بٹھا لیا ہاتھ جوڑ دتے عرض کیتی پترا تو جان نے تیرا اور کوئی بھرا کوئی نہیں تو میرا کلا پتر ہے حضرت عبداللہ فرماندے نے میرے دل وچ خیال ہے خبر ماں مینوں روکن لگی ہے کہ تیرے سر تے باپ دا سایہ کوئی نہیں تیرے بغیر میرا کوئی سہارا کوئی نہیں کہ اماں میں جاننا وا میرا اور کوئی ویر کوئی نہیں سر تے باپ دا سہارا کوئی نہیں اماں دیر نہ لا گل پوری کر دے ماں کہندی ہے جے میں تیرے کول کچھ منگا مینوں نہ تے نہیں کرے گا عرض کردے نے اماں جان میں زندگی دے اندر تینوں نہ نہیں کیتی لیکن اج منظر بڑا عجیب ہے گل دھیان نال کری مینوں نہ کرنی پے جائے ماں کہندی ہے نا پترا میں تیرے اگے ہاتھ جوڑنی اے حسین نو میں اپنی گود دے اندر کھلایا ہے حسن نو میں اپنی گود دے اندر کھلایا ہے میں انہاں دی ماں سیدہ فاطمہ دی کنیزاں قیامت والے دن میں کیویں سامنا کرانگی فرمایا تو میرا اکو ایک ہے میں چاہنی ہاں تو بھی امام حسین تو جا کے اپنی جان قربان کر دیں اوے اساں امام حسین والیاں نو مظلوم بیان نہیں کرنا اساں بیچارے بیان نہیں کرنا اسی ہائے ہائے نہیں کہنا اسی تے کہنا واہ حسین اساں تے کہنا واہ حسین کیا بات ہے تیری حسین تیرے رفقا دی کیا بات ہے تیرے کرانے والیاں دی کیا بات ہے زمانے تے ایسا کوئی بہادر کوئی نہیں ایسا کوئی جوان کوئی نہیں ایسا کوئی دلیر کوئی نہیں ماں کہندی ہے پترا جان نبی دے نواسیاں تو قربان ہو جا میں تیرے تے راضی ہو جاواں گی جدو پتر سن دے
ماں دے ہتھاں نوں چومدے ماں دی پیشانی نوں چومدے کہندا ماں خوش کر دتائی لیکن ماں اگلی گل کر دیے کہندی تیری نویں نویں شادی ہوئی ہے ایک گل اپنی بیوی نوں نہ دسی میں جاننی ہوں او عورت ہے میں بھی عورت ہاں عورت ناقص العقل ہوندی ہے کہنے لگے اماں میرا تے دل سی میں بیوی نوں دس دیندا آخر اوندے بھی کچھ حق نے فرمایا نہ پترا اونوں نہ دسی اوویں ٹر جا کدھر تیری بیوی تینوں روکے نہ ہاں آخری سلام کر لے حضرت عبداللہ آئے نے بیوی مصلی تے نماز پہ پڑھ دیے حضرت عبداللہ نال بہ گئے بیوی نے سلام پھیریا سلام پھیر کے دعا واسطے ہاتھ اٹھائے ہاتھ اٹھا کے دعا کر دیے یا اللہ کی گلے صرف جوان مرد ہی جا سکتے نے آئے ہائے ہائے صرف عورتیں مرد ہی قربان ہو سکتے نہیں اج مینوں مرد بنا دا میں بھی تیرے نبی دے نواسے تے قربان ہو یا اللہ جنی کی تئی میں تیری تقدیر تے راضی ہاں میں اپنا شور نہ لے کے آئی ہاں نہ میرا ویر سی کہ نہ لے آندی نہ کوئی پتر سی کہ نہ لے آندی نہ سر تے باپ دا سایہ سی کہ نہ لے آندی دعا کرنی ہاں میرے شور نو جذبہ شہادت دے دے امام حسین تے کربلا جو قربان ہون دا جذبہ دے دے جدو حضرت عبداللہ نے سنیا اللہ دا شکر ادا کیتا فرمایا لے پھر آ میں تینوں وکھاواں قربان کیویں ہوئی دے جدے پیچھے ماں دیاں دعاواں ہون جدے پیچھے بیوی دیاں دعاواں ہون تلوار لئی امام علی مقام دی بارگاہ چ آئے آ کے اجازت منگی میرے امام حسین نے ایک نظر ماں والے ویکھیا ماں نو ویکھ کے فرمایا تیرا اور کوئی سہارا کوئی نہیں متے بعد پچھتاویں کہ میرا پتر ایک کوئی سی تے ٹر گیا ہن زندگی کے دے سہارے گزاراں ہاتھ جوڑے تے آندیاں نے اے میرے حسین میں قیامت والے دن تہاڈی اما جان دی بارگاہ چ حاضر ہونا چاہنی ہاں اج تسی میرے تے احسان کر دیو اج اگر تسی احسان کر دیو گے میرے پتر نو قبول کر لو گے قیامت والے دن سر فخر نال اونچا ہوئے گا تے سیدہ فاطمہ الزہرا دی بارگاہ چ حاضر ہو جاواں تے میں آکھاں گی میرے کول ایکو ہی سی تے میں تیرے پتر تے قربان کر آئی ہوں تساں احسان کرو میرے امام نے دعا دیتی ہن توجہ ماں بھی ویکھدی پئی ہے بیوی بھی ویکھدی پئی ہے ماں آندی سی بیوی نوں نہ دسی تے بیوی آپ دعا کردی یا اللہ قبول کر لیں ہن لڑے نا جدوں ایک جہنمی کتا آیا انہوں واسطے جدوں جہنم کیتا ایک نے وار کیتا آپ دیاں انگلیاں ٹوٹ گئیاں نالو کج کے تھلے آئیاں بیوی نے ویکھیا تلوار چکی دوڑ کے اپنے شوہر دے کول آ گئی تے شوہر نو آ کے کہنے لگی گھبراویں نہ میں کول ہاں تیرے آئے ہائے گھبراویں نہ میں تیرے کول ہاں تے آپ نے ہاتھ نال اشارہ کیتا فرمایا واپس چلی جا خیمے دے اندر عورتاں نوں لڑن دی اجازت نہیں بیوی نے نہ منے انہیں کہ نہیں جدوں مرد نبی دی آل تے قربان ہو سکتے نے تے عورتاں کیوں نہیں قربان ہو سکتی اوتھے پانی کوئی نہیں سی مجبور سن اوے جھوٹیا خبردار کوئی کہے آج دا نوجوان بارڈر تے کھڑا ہوئے مسلمان کلمہ پڑھن والا نہتا اوے 1975 دی جنگ کیوں نہ ہوئے سینے تے بم بن کے کہندا میں وطن واسطے جان دے دیاں گا یار وطن تے تاں پیارا ہے کہ وطن کلمے دی وجہ تو بنے ہیں تے کلمے والے نبی دی جنہاں نے زبان چوسی ہوئے انہاں تے جان دینے والے وچ کیویں گھبراہٹ ہو سکدی ہن سنو جی حضرت امام حسین نے آواز دیتی فرمایا تو واپس آ جا انہیں گل منی واپس آ گئیاں ایک وار مار دینے ادھر ماں والے وے دے آئے ہائے ایک وار دشمن نو مار دینے ٹھیر ہوندا ہے ادھر ماں والے وے دینے تے ماں دعاواں پہ دیندی ہے جناب والا اے یزیدیاں نے چال جنگ دا چالا غلط کیتا دھوکا کیتا پچھوں آ کے ایک بندے نے وار کیتا سینے تو پار ہویا زمین تے تشریف لے آئے حضرت امام حسین نے اپنے موڈیاں تے سوار کر کے خیمے لے آندا جدو خیمے جائے نا تے ہن حضرت امام حسین دی گود سارے تے نال ماں بھی بیٹھی آئے ہائے
حضرت امام حسین ایک نظر پتر والے ویندے نے تے ایک نظر او دی ماں والے ویندے نے تے پتہ کی فرماندے نے آپ فرماندے نے میں تینوں کہیا سی نا کل ہن روندی کیوں ہے تے ماں کہن لگی روندی اس واسطے نہیں ہاں کہ میرا پتر شہید ہو گیا ہے رونی اس واسطے ہاں اللہ نے اکو دیتا ہے کاش اللہ اور بھی دیندا تواڈے تے قربان کر دیندا اما پتر تے ٹھنڈ ہوندے نے اکھیاں دی گھر دے نور ہوندا ہے چانن ہوندے نے تے ماں پتہ کی کہندی ہے بے شک پتر او ٹھنڈ اکھیاں دی ہوندے گھر دا نور اجالا بے شک پتر او ٹھنڈ اکھیاں ہوندے گھر دا نور اجالا پر نہ پترا نالوں بد کے پر نہ پترا نالوں بد کے مینوں کالی کملی والا سنیا میرے امام دی گود دے اندر پتر دی روح قبض ہو گئی ماں پتر دا پش متھا چوم دیے پتر دے رخسار چوم دیے تے میرے امام حسین نے فرمایا بدلا اس اے قربانی والا تو روز قیامت پانا فرمایا میں اج مسافر ہاں میرے کولو پین واسطے پانی کوئی نہیں کھجورا کوئی نہیں اج میں کی دے سکنا بدلا اس قربانی والا اما نو کہہ رہے ہیں اللہ دے نبی دے نواسے بدلا اس قربانی والا